جنہ جناب محمد الرسولullah صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی واسطے دعا ہے کہ اللہ تعالی میری اور تہاڈی طرفوں روزہ انور تے کروڑ ہا درود دی برکھا برسائے۔ ناظرین محترم اور سامعات، ماہ شوال دا اج دوسرا خطبہ جمعۃ المبارک ہے اور ماہ شوال دی آمد اور ماہ رمضان نو گزرا ہویا چند دن نے، اور اللہ پاک دی توفیق دے نال ہر انسان نے ماہ رمضان دیاں رحمتاں اور برکتاں نو سمیٹن دی کوشش کیتی ہے۔ میری دعا ہے کہ اللہ پاک ہر انسان دی محنت اور کوشش نو قبول و منظور فرمائے۔ سامعین محترم، ہر انسان دا اپنا اپنا ایمانی جذبہ ہوندا ہے۔ کئی انسان ماہ رمضان بڑے ایمانی جذبے دے نال گزارتے نے، لیکن ایمانی جذبہ انتہائی کمزور ہون دے باوجود جدو انسان ایام گزارتا جا رہا ہے، ماہ رمضان دیاں عبادات کرتا جا رہا ہے، لیکن ایک انسان دا جذبہ اور تقاضا یہ ہوندا ہے کہ جدو وہ 27ویں رات گزارتا ہے، تاک رات گزارن تو بعد وہ دا ایمانی جذبہ جڑا بڑا کم ہو جاتا ہے۔ پھر کئی انسان نے انہاں دا جذبہ اس کو زیادہ وہ ماہ رمضان دے جا ہی چند ختم ہوندا ہے، شوال دا نظر ہوندا ہے، وہ کہندے نے کہ نیکیاں والا سلسلہ ختم ہو گیا ہے، ایمانی جذبہ ختم ہو چکے ہے۔ پھر کئیاں دا اس کو زیادہ جذبہ وہ عید الفطر دی نماز ادا کرن تو بعد وہ سمجھتے ہیں کہ لاؤ جی اسی اپنا فرض نماز چھڑے ہیں اور اسی اپنا کام ادا کر چھڑے ہیں، ہن نیکیاں دی ضرورت نہیں، نمازاں دی ضرورت نہیں، دیگر اعمال دی ضرورت نہیں۔ اور کئیاں دا جذبہ اس کو زیادہ کہ اونا دے اتے جناب ہفتہ 2 ہفتے اثر رہندا ہے، ہفتہ 2 ہفتے اثر رہن تو بعد اونا دا اثر بھی زائل ہو جاندہ ہے۔ لیکن میرے بھائیو، کامیاب کیڑا ہے، کامران کیڑا ہے، ایمانی جذبہ قبول کیدا ہوئے گا جنہیں ماہ رمضان دے اندر بڑے زور و شور دے نال، بڑے ایمانی جذبے دے نال قرآن پاک دیاں تلاوتاں کیتیاں، فرضی نمازاں ادا کیتیاں، ماہ رمضان دے روزے رکھے، رات دے قیام کیتے، لیکن جاہی شوال دا چاند نظر آیا، انہیں کہا مالکا میں تیرا بندہ، تو ہی میرا رب ہے، جی میں رمضان دے اندر کوششاں کرتا رہا مالکا، رمضان تو بعد بھی انجی چلنا گا، فرضی نمازاں بھی ادا کراں گا، قرآن پاک دیاں تلاوتاں بھی کراں گا، صدقہ خیرات بھی کراں گا، مالکا میں سدھا ہو چکے ہیں، میں استقامت تے آ گیا۔ استقامت دا معنی یہ ہوندا ہے کہ کسی چیز تے ڈر جانا، استقامت دا معنی یہ ہوندا ہے کہ اپنے رب دے نال سیدھا تعلق بنانا۔ استقامت دا معنی یہ ہوندا ہے کہ جان جا سکتی ہے پر میں نیکیاں تو باز آ سکدا، میں نیکیاں تو باز آ سکدا نہیں۔ اگر استقامت رب دے نال رابطہ ہے تے سمجھو انسان کامیاب ہے۔ اگر انسان دا جناب رب دے نال رابطہ نہیں، عجیب دنیا دیکھئے، کسی نے ایک رات دی عبادت کی تھی، انہوں نے کہا میں شب مراج نو ماننا، ساری رات رب دی عبادت کی تھی، کسی نے کہا میں شب مراج نو ماننا، ساری رات عبادت کی تھی۔ پھر ایک ٹولہ ایسا آ گیا ہے کہ جنہیں کہا میں ماہ رمضان نو ماننا، رمضان اندر بیعتاں کی تھیاں نے پھر چھڑ چھڑیاں ہیں۔ ایسے بندے کامیاب نہیں جے۔ اگر کامیابی چاہتے ہو، کامرانی چاہتے ہو، پھر دین اتے استقامت ہوئے، جو مرضی ہو جائے
اپنے رب دے نال رابطہ کٹ نہ پائے. آئیے اللہ پاک نے ایسے لوگوں دا مل پایا ہے, اللہ پاک نے ایسے لوگوں نے بلند کیتا ہے. آئیے اللہ پاک نے کی فرمایا ہے, فرمایا بسم اللہ الرحمن الرحیم ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي کنتم توعدون نحن اولیاؤکم فی الحیات الدنیا وفی الآخرہ ولکم فیہا ما تشتہی انفسکم ولکم فیہا ما تدعون نزلا من غفور الرحیم. آئیے اللہ پاک نے فرمایا ہے, اے لفظ بڑا پیارا ہے, پورے دا پورا دین دا سمندر ہے. فرمایا کہڑے لوگ کامیاب نے, فرمایا ان الذین قالوا ربنا اللہ, جنہ کیا ساڈا رب اسمانہ والا ہے, ساڈا داتا اسمانہ والا ہے, ساڈا دستگیر اسمانہ والا ہے, ساڈے نفع نقصان دا مالک اسمانہ والا ہے. فرمایا ثم استقاموا, پھر او دے اتے پکے ہو گئے, او دے اتے ڈٹ گئے. بڑیاں بڑیاں دنیا دیاں اندھیریاں شرک دیاں چلیاں نے, پر لوگ کامیاب ہو گئے, لوگ کامران ہو گئے. ثم استقاموا, پکے رہے اپنے رب دے نال. بڑیاں بڑیاں آندھیاں چلیاں بدعت دیاں, بڑیاں بڑیاں شرک دے طوفان چلے, آکھیا ربنا اللہ ثم استقاموا, ساڈا رب اللہ ہے. فرمایا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي کنتم توعدون. جنہ استقامت وکھائی ہے, جنہ نے رب نو رب من کے وکھایا ہے, اللہ پاک نے فرمایا میں انہیں اتے فرشتیاں دا نزول کیتا ہے. فرشتیاں نے غم زدہ بھی نہیں ہون دیتے, رب نے پریشان بھی نہیں ہون دیتے. اللہ پاک نے فرمایا پھر لے کے آنتا انہوں اس جگہ ہوتے ہیں جیدہ اللہ پاک نے فرمایا میں وعدہ کیتا ہے. فرمایا نحن اولیاؤکم فی الحیات الدنیا وفی الآخرہ. اللہ پاک نے فرمایا پھر اسی آکھیا اسی تواڈے دوست ہیں, اسی تواڈے ولی ہیں, اسی تواڈے ہمدرداں دنیا اتے بھی آخرت دے اندر بھی. اللہ پاک نے فرمایا وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ. اللہ پاک نے فرمایا پھر اسی جناب انہوں جناب بڑیاں بڑیاں عیاشیاں دیتیاں ہیں, آکھیا جو چاندے ہو کرو اللہ پاک دی جنت دے اندر, جو دل کردہ ہے جتھے پھرنو دل کردہ ہے پھرو. لیکن ایک کہنے لوگ نے جنہ استقامت اختیار کی تھی, جنہ استقامت اختیار کی تھی اللہ پاک دے معاملے اندر, جنہ استقامت اختیار کی تھی امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے معاملے دے اندر, جنہ استقامت اختیار کی تھی قرآن پاک دے اندر, جنہ استقامت اختیار کی تھی حدیث دے اندر, اللہ پاک نے انہوں عظمتاں نال نوازیا, شاناں نال نوازیا. آئیے کیسی استقامتاں نے, اور دنیا کائنات دے لوگوں ساڈے دنیا دے اندر کوئی ایسا بندہ نہیں جڑا سانو توحید اتھوں ڈگے, کوئی ایسا بندہ نہیں
نہیں جڑا نماز تو ڈکے، کوئی ایسا بندہ نہیں جڑا سانو رمضان دے روزے رکھن تو ڈکے، کوئی ایسا بندہ نہیں جڑا سانو صدقہ خیرات کرن تو ڈکے، لیکن آئیے دنیا کائنات دے لوگوں، دنیا نے جان دیتی ہے رب واسطے، دنیا نے جان دیتی ہے پورے کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم واسطے، کٹ گئے نے، مر گئے نے، رب نے بلند کیتے نے۔ آئیے اللہ پاک نے فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا، جنہاں کیا ساڈا رب اللہ ہے پھر استقامت اختیار کیتی ہے، توحید دے نعرے بلند کیتے نے۔ آئیے پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم بیت اللہ دے سائے دے تھلے بیٹھے نے، آپ بیت اللہ دے نال ٹیک لگا کے بیٹھے نے۔ سیدنا خباب بن ارت رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ السلام دی خدمت اندر آئے، کہنے لگے اللہ پاک دے پیغمبر جی مشرکین مکہ دا جناب ظلم بڑا بڑھ گیا ہے، مشرکین مکہ بڑا ظلم کر رہے نے، اللہ دے پیغمبر جی کٹ رہے نے، مار رہے نے، بڑا بڑا ظلم کر رہے نے، اللہ دے پیغمبر جی کھانے تو تنگ آ گئے ہیں، اللہ دے پیغمبر جی پانیاں تو تنگ آ گئے ہیں، ظلم بڑا بڑھ گیا ہے۔ اللہ پاک دے پیغمبر جی الا تنتصروا الا تدعوا لنا، اللہ دے پیغمبر جی دسو اللہ پاک دی مدد کدو آئے گی، تسی اللہ پاک دے کے دعاواں کدو کرو گے؟ اللہ پاک دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم بیت اللہ دی ٹیک چھڑ کے آپ سیدھیاں ہو کے بیٹھے، آپ نے فرمایا خبیب بن ارت رضی اللہ تعالیٰ عنہ سنیے تو آٹے تو پہلا جڑے لوگ گزرے نے اللہ نو جنہ نے اللہ نو رب منے ہیں پھر او دے اتے پکیاں ہو گئے، استقامت اختیار کی تھی، انہاں اتے بڑے بڑے ظلم کیتے گئے، تو آٹے اتے دہجے او ظلم نہیں آئے، اے خبیب بن ارت تو آٹے اتے اس میشہ نہیں جے آئیاں۔ اللہ پاک دے پیغمبر نے فرمایا اس طرح گڑا کھود دے زمین دے اندر ہے، بندے نو جناب زمین اندر داخل کر دیندے ہیں، پھر کوئی آرہ ٹیپ آ رہی نما چیز لے گئے بندے دے دو جسم دے ٹکڑے کر دیندے ہیں، تے انہاں دی آواز ایک ہی ہوندی ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا، کہندے کٹن والیاں کٹ لے، جسم دے ٹوٹے کرن والیاں ٹوٹے کر لے، میرا رب سمانا والا ہے، میرا رب سمانا والا ہے، اسی نہیں منے، اسی نہیں منے۔ آئیے میں آگے جا کے وضاحت کرنا چاہنا ہے، سیدنا خباب بن ارت رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ السلام نے دسے ہے اللہ پاک دی مدد بھی ضرور آئے گی، اللہ پاک جناب اسلام نو غالب بھی ضرور کرے گا، اسلام پھیل جائے گا، اے صحابہ پریشان نہیں ہونا، اے عارضی ازمیشہ نے اپنے رب نو رب من لیجئے اور توحید اعلان کیجئے، اور دنیا کائنات دے لوگوں آیا رمضان، اسی بڑے شوق دے نال مسجد دے اندر پہنچے، کیا رمضان بڑے شوق دے نال مسجد دے اندروں نکلے، دل کیتا تے نماز ادا کی تھی، دل کیتا تے ماہ رمضان دے روزے رکھے، دل کیتا تے صدقہ خیرات کیتا، دل کیتا تے فرضی روزے چھڑ چھڑے، دل کیتا تے فرضی نمازاں چھڑ چھڑیاں، تو رب نو رب نہیں منے ہیں، رب نو رب ماندا ہوئے، 5 وقت دا نمازی ہوئے، رب نو رب ماندا ہوئے، رمضان ہوئے یا نہ ہوئے، تو قرآن پاک دیاں تلاوتاں کرنے والا ہوئے، تو 5 وقت دا نمازی ہوئے، تو رب نو رب ماندا ہوئے، صدقہ خیرات کرنے والا ہوئے، کھانے کھلان والا ہوئے، رمضان ہوئے یا نہ ہوئے، آئیے اللہ پاک دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرما رہے ہیں صحابہ اسلام غالب ہوئے گا ہے، اسلام دا پرچم لہرائے گا ہے، لیکن استقامت دے کرو کام لینا ہے۔ آئیے عبداللہ سیدنا سفیان بن ثقفی رحمت اللہ رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ السلام دے کونو آئے ہیں، کہنے لگے اللہ پاک دے پیغمبر جی ایسا عمل دسو جنہاں میں عمل کراتے کسے ہور عمل دی لوڑ نہ پہے، اللہ پاک دے پیغمبر جی ایک ہی عمل دسے ہو جی دے اتے میں عمل کر لواں ہے، ایک ہی نیکی دسے ہو جنہی میں نیکی کردہ رواں ہے، اللہ
पाक दे पैगंबर ने फरमाया कुल रब्बी अल्लाह है। सुफियान बिन सकवीर रजी अल्लाह तआला अन्हु जी तुसी आखो साडा रब अल्लाह है सुम्मस्तकीम है, फिर इहदे उत्ते कामयाब हो जाओ। पूरे दा पूरा इस्लाम अल्लाह पाक ने इस जुमले दे अंदर रखिया है कि साडा रब आसमाना वाला है, आसमाना वाले तो अलावा असी किसी अगे झुक नहीं जा सकते हैं, आसमाना वाले तो अलावा किसी का हुक्म नहीं जे मन सकते हैं, आसमाना वाले तो अलावा किसी दे जनाब इत्तबा नहीं कर सकते हैं, आसमाना वाले तो अलावा किसी अगे झुक नहीं सकते हैं। फरमाया इन्नल्लज़ीना क़ालू रब्बुनल्लाह सुम्मा इस्तक़ामू ततनज़्ज़लु अलैहिमुल मलाइकतु अल्ला तख़ाफू वला तहज़नू व अबशिरू बिल जन्नति अल्लती कुन्तुम तुअदून। आइए जनाब अज साढ़े वास्ते मस्जिद भी ओपन है, अल्लाह पाक दे घर भी ओपन ने इबादत करने वास्ते है, लेकिन असी अल्लाह पाक की इबादत के अंदर इस्तकामत नहीं जे रखते हैं। असी दिल कीता नमाज़ां पढ़ लिया है, दिल कीता ते माह रमजान दे रोजे रख ले है, दिल कीता ते कुरान पाक दियां तिलावतां कर लिया है, लेकिन आइए जेड़े दीन नाल चिमड़न वाले लोग कैसे ने। आइए सईदना अब्दुल्लाह बिन हुज़ैफा रज़ी अल्लाह तआला अन्हु इन्हों रूमिया की फौज ने कैद कर लिया है, जनाब इन्हों के लश्कर नूं भी कैद कर लिया है। कैसरे रूम ने जना सईदना अब्दुल्लाह बिन हुज़ैफा रज़ी अल्लाह तआला अन्हु अपनी अदालत के अंदर बुलाया है, बुला के कहने लगे हुज़ैफा देखी जरा गए अज तू ईसाईयत नूं कबूल कर ले, नसरानीयत नूं कबूल कर ले, ए इस्लाम मिलिया सानू प्लेट दे अंदर, इस्लाम मिलिया सानू बड़ियां दे उत्तों, कोई कुर्बानी नहीं जे कोई कदरों कीमत नहीं। आइए कुर्बानियां जिन्होंने दी है कदरों कीमत पाई है, मेरे रब ने बुलंद कर छड़े ने। सईदना अब्दुल्लाह बिन हुज़ैफा रज़ी अल्लाह तआला अन्हु कहने लगे हैं ईसाईयत नूं कबूल की है। जनाब कैसरे रूम कहने लगा ईसाईयत कबूल करेगा है मैं तेनू अद्धी बादशाहत दे देंगा है। सईदना अब्दुल्लाह बिन हुज़ैफा रज़ी अल्लाह तआला अन्हु कहने लगे हैं अल्लाह जिथे तेरा वली लेटे दी कब्र उत्ते करोड़ा रहमतां नाज़िल फरमा, अल्लाह दी कब्र नूं जन्नत दा बाग बना दे। सईदना अब्दुल्लाह बिन हुज़ैफा रज़ी अल्लाह तआला अन्हु कहने लगे ऐ कैसरे रूम ऐ बादशाह है तेरे दिमाग के अंदर फतूर आ चुके आए हैं। अब्दुल्लाह बिन हुज़ैफा कभी भी ईसाईयत नूं कबूल नहीं कर सकता है। अब्दुल्लाह बिन हुज़ैफा दी जान जा सकती है पर ईमान जा सकदा, पर ईमान जा सकदा, साडा रमजान जा सकता है, साडा ईमान भी जा सकता है। अब्दुल्लाह बिन हुज़ैफा कहते ईमान नहीं जा सकता, तेरे दिमाग के अंदर फतूर है। जनाब अब्दुल्लाह बिन हुज़ैफा रज़ी अल्लाह तआला अन्हु ने जवाब दिता है कैसरे रूम ने जनाब एक देग मंगवाई है, इसके अंदर जनाब तेल डालिया थे अग लगा छड़ी है, जनाब अग लगा के तेल उबलना शुरू हो गया है। सईदना अब्दुल्लाह बिन हुज़ैफा नूं कहने लगा आ वेखी तेरे साथियों का हाल की बनता है। जनाब अब्दुल्लाह बिन हुज़ैफा दे दो सफाइयां नूं इस देग दे अंदर सुटिया है, वो देग दे अंदर जांदियां ही गोला बन गया, हड्डियां लग हो गई है, जिस्म दे टुकड़े लग हो गए, गोश्त सड़ गया है। सईदना अब्दुल्लाह बिन हुज़ैफा रज़ी अल्लाह तआला अन्हु कहने लगा है कैसरे रूम कहने लगा नसरानियत नूं कबूल कर ले बादशाह देंगा है। अब्दुल्लाह बिन हुज़ैफा कहने लगे ओ बादशाह तू एक रूम दी बादशाह दी गल करना है, मैनू पूरी दुनिया दी बादशाहत मिल जाए पर ईमान जा सकदा, पर ईमान जा सकदा। तू एक रूम दी गल करना, तू पूरी दुनिया दी बादशाहत भी देवे, मैं इस्लाम नहीं छड़ सकता है। इन्नल्लज़ीना क़ालू रब्बुनल्लाह सुम्मा इस्तक़ामू ततनज़्ज़लु अलैहिमुल मलाइकतु अल्ला तख़ाफू वला तहज़नू वअबशिरू बिल जन्नति अल्लती कुन्तुम तुअदून। एक केड़े लोग ने जिन्हां उत्ते रब ने रहमत की है, जिन्हां उत्ते रहमत दे
فرشتے نازل ہوئے. آئیے سیدنا عبداللہ بن حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ دے بارے حکم جاری کر دیتا ہے کہ انہوں جناب اس تیل تے دیکھ دے اندر سٹھیا جائے ہیں. سیدنا عبداللہ بن حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ پکڑیا ہے. سیدنا عبداللہ بن حذیفہ دی اکھاں اندر آنسو نے. بادشاہ کیا بریک لاؤ، بریک لاؤ، رک جاؤ. لگدا عبداللہ بن حذیفہ ڈر گیا ہے. بریک لگوائیے. فرمایا عبداللہ آجے بھی چانس ہے، میں اپنی بیٹی دا رشتہ بھی دیاں گا تے بادشاہت بھی دیاں گا. عبداللہ بن حذیفہ کہنے لگے بادشاہ تینوں سمجھ ہی نہیں آئی، تینوں پتہ ہی نہیں چلیا ہے میری آنکھاں اندر جڑے آنسو آئے نے وہ کس چیز دے آنسو نے. سن بادشاہ کس چیز دے آنسو نے. عبداللہ بن حذیفہ رو رہا ہے اج ایک جان ہے میں اپنے رب تو قربان کر رہا ہے، کاش کہ میریاں 1000 جاناں ہوندیاں، کاش کے 1000 جاناں ہوندیاں، میں کلیاں کلیاں واردا. ایک جان دا دکھ ہے. بادشاہ تو نہیں سمجھیا، تینوں پتہ نہیں چلیا. بادشاہ نے آکھیا قید اندر ڈال دیو. قید اندر ڈال دیتا گیا ہے. کافی دنوں تو بعد بھوک پیاس تو بعد بادشاہ نے شراب پیش کی تھی، سور دا گوشت پیش کیتا ہے. عبداللہ بن حذیفہ کہنے لگے مینوں اسلام نے اجازت دے چھڑی ہے، میں شراب بھی پی سکنا ہے، میں سور دا گوشت بھی کھا سکنا ہے، لیکن بادشاہ میں کھانا نہیں تے شراب نہیں جے پینی، تیرا دماغ خراب نہ ہو جائے. سیدنا عبداللہ بن حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ نے شراب بھی نہ پیتی، سور دا گوشت بھی نہ کھاتا ہے. تے بادشاہ کہنے لگا گل سن لے اے عبداللہ بن حذیفہ ہے، ایک شرط تے آزاد کرانگا میں اے جان گیا ہے تیرا ایمان نہیں جا سکتا ہے، تینوں میں ایمان تو خالی نہیں کر سکتا ہے، میں تیرا اسلام نہیں چھڑا سکتا ہے، میں نصرانیت قبول نہیں کرا سکتا ہے، لیکن ایک کام کر لے ہے میں تینوں بھی آزاد کرانگا تے تیری فوج نو بھی آزاد کرانگا. کہنے لگا اے تو میں جان گیا، اے تو میں پہچان گیا کہ میں اسلام نہیں چھڑوا سکتا، نصرانیت قبول نہیں کرا سکتا، تو ایمان نہیں چھڑ سکتا. تے عبداللہ بن حذیفہ کہنے لگے 10 بادشاہ شرط کی ہے. کہنے لگا میرے متھے دا بوسا لے لے، میں تینوں بھی چھڑ دیاں گا، تیری فوج بھی چھڑ دیاں گا. عبداللہ بن حذیفہ نے کہا ٹھیک ہے وعدہ ہو گیا ہے. عبداللہ بن حذیفہ نے بادشاہ دے متھے دا بوسا لیا ہے، وعدے دے مطابق آزاد کر دیتا ہے. آ گئے نے ہن جناب خلیفہ ثانی سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ کو پہنچے ہیں. سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ گل بات سنائی ہے. سیدنا عمر بن خطاب کہنے لگے اور جننے بھی بیٹھے ہو سارے اٹھ کے عبداللہ بن حذیفہ دا متھا چومو، جننے بھی بیٹھے ہو ادا متھا چومو. اے مجاہد اسلام دا، اے غازی اسلام دا. آئے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي کنتم توعدون. کوئی دنیا اتے نہیں آئے گا جڑا تانوں نماز پڑھن تو روک دے وے، کوئی دنیا اتے نہیں آئے گا اللہ دی رحمت نال جڑا تانوں ماہ رمضان دے روزے رکھن تو ڈک سکے. کوئی دنیا اتے نہیں آئے گا جڑا تانوں قرآن پاک دیاں تلاوتاں تو روک سکے. اور دنیا کہنا دے لوگو رب نے آزادی دیتی ہے، نمازاں بھی بر وقت ادا کرو، قرآن پاک دیاں تلاوتاں بھی کرو، صدقہ خیرات بھی کرو، ماہ رمضان دے روزے بھی رکھو. اے ونڈ ختم کر دیو کہ رمضان اندر ہی باتاں کرنیاں نے، رمضان تو بعد نہیں کرنیاں ہے. رمضان اندر میرا رب رب ہے، رمضان تو بعد میرا رب نہیں. اے تقسیم ختم کیجئے. فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا. کوئی نہیں ڈکے گا تانوں توحید دے نعرے مارن تو، کوئی پریشان نہیں کرے گا کہ تسی آکو ساڈا رب اللہ ہے، میں رب کولوں ہی روزیاں مانگنا ہے، میں رب کولوں ہی اولاداں مانگنا ہے، میں رب کولوں اپنے نفع نقصان دا
मालिक बनना है, कोई नहीं जे डके गा है। आ जाइए एक रब की तरफ है, आ जाइए एक पैगंबर की तरफ है, आ जाइए कुरान और हदीस की तरफ है। फरमाया इन्नल्लज़ीना क़ालू रब्बुना अल्लाह। आइए इस्लाम दा चर्चा हो गया है जनाब, नबूवत दा ऐलान मक्के दे अंदर हो गया है। नबी अलैहिस्सलाम ने मक्का छड़िया, मदीने अंदर चले गए हैं। आइए जनाब एक तौहीद दा जियाला है। अल्लाह जिथे तेरा वली लेटिया है जी कब्र उत्ते करोड़ा रहमतां नाज़िल फरमाए। सैयदना खुबैब रज़ी अल्लाह तआला अन्हु मक्के दे बाज़ार अंदर आहद आहद दे नारे लगाने वाले है, कहने वाले इन्नल्लज़ीना क़ालू रब्बुना अल्लाह, के साडा रब कल्ला अल्लाह है, साडा रब कल्ला अल्लाह है। क्यों जी साडा भी कीदा है वे कि साडा रब कल्ला अल्लाह है, नफे नुकसान दा मालिक कल्ला रब है। सैयदना खुबैब रज़ी अल्लाह तआला अन्हु नारे लगा रहे हैं आहद आहद। मुशरिकीन दे बड़े बड़े सरदार जड़े ने बड़े बड़े परेशान ने। एक दिन की होया, सैयदना खुबैब रज़ी अल्लाह तआला अन्हु इन्हां ने गिरफ्तार करके ले आंदा है जनाब अबू जहल एंड कंपनी ते एदे सारे वजीर ते मशीर। सैयदना खुबैब रज़ी अल्लाह तआला अन्हु बैतुल्लाह दे अंदरों बाहर कढ के एक दरख्त दे नाल लटका छड़िया है ते जनाब हुक्म जारी कर छड़े ने। ते जनाब एक बंदा तीर अंदाजियां कर रहा है, कह रहा तौहीद छड़ दे, इस्लाम छड़ दे, खुबैब जिंदगी बड़ी प्यारी हो जाएगी। तीर वज रहे हैं। सैयदना खुबैब कह रहे हैं रब्बुना अल्लाह सुम्मा इस्तकामू, और दुनिया के नादे लोगों मेरा रब अल्लाह है। मेरा रब कौन है? अल्लाह है। अल्लाह तो अलावा मैं नहीं मनता किसी ने भी इस तरह जनाब लटकाया है। सैयदना खुबैब रज़ी अल्लाह तआला अन्हु तीर वाला तीर अंदाजी कर रहे हैं ते जनाब अबू जहल कहने लगा है खुबैब गुमान कर है, काश के तेरा पैगंबर इत्थे हुंदा है, तू सुकून दी जिंदगी बसर करदा है। सैयदना खुबैब रज़ी अल्लाह तआला नु कहने लगे अबू जहल बकवास बंद कर, मैं नहीं चाहता, मैं हर शय कुर्बान कर देंगा है। मेरे पैगंबर दे पैर मुबारक अंदर एक कांटा भी लगे है, मैं बर्दाश्त नहीं करता, तू किवें दियां गल्लां करना है। सैयदना खुबैब रज़ी अल्लाह तआला नु सूली उत्ते लटके ने, तीरंदाजी करने वाला तीरंदाजियां कर रहा है। आइए जनाब सैयदना खुबैब रज़ी अल्लाह तआला अन्हु आहद आहद दे नारे लगा रहे हैं, कहते ने इन्नल्लज़ीना क़ालू रब्बुना अल्लाह सुम्मा इस्तकामू ततनज़्ज़लु अलैहिमुल मलाइकतु अल्ला तख़ाफू व ला तहज़नू व अबशिरू बिल जन्नति अल्लती कुन्तुम तुअदून। आइए सैयदना खुबैब रज़ी अल्लाह तआला अन्हु सूली उत्ते लटके हुए ने। उक़बा बिन हारिस ने, जनाब मुगीरा बिन अब्दरी ने जनाब सैयदना खुबैब रज़ी अल्लाह तआला अन्हु फंदा दिता है। फंदा दे के जनाब इन्होंने जनाब इस नौजवान को शहीद किया है। सैयदना खुबैब रज़ी अल्लाह तआला अन्हु शहादत दा मर्तबा पा गए। सैयदना जनाब सैयदना रब्बी रज़ी अल्लाह तआला अन्हु नबी अलैहिस्सलातु वस्सलाम ने मदीने अंदरों डिप्टी लगाई है। जाइए सैयदना खुबैब रज़ी अल्लाह तआला अन्हु दी लाश मुबारक नु देखिए। सैयदना रबी इब्ने रबी रज़ी अल्लाह तआला अन्हु मदीने चले है, मक्के दे अंदर आए हैं, हजे लाश जड़ी दरख्त दे नाल लटकी है। सैयदना इब्ने रबी रज़ी अल्लाह तआला अन्हु ने रात दी तारीखी अंदर लाश नु उतारिया है, पर लाश जमीन उत्ते ना आ सकी है। सैयदना इब्ने रबी रज़ी अल्लाह तआला अन्हु कहंदे ने मैं लाश नु अपने हत्थां दे अंदर लिया है, लाश दा वजन ही कोई नहीं है। मैं नबी रहमत सल्लल्लाहु अलैहि वसल्लम ने सारी गल बात सुनाई है। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया है खुबैब नु फरिश्तियां बुलंद कीता है, खुबैब नु फरिश्तियां ने इल्लीन अंदर दाखिल कीता है। खुबैब नु फरिश्तियां ने इल्लीन दे अंदर दाखिल कीता है। खुबैब दी मैयत जेड़ी है वजन नहीं, फरिश्तियां को सल दिता है।
تے ابن ربی کہندے نے چہرہ جڑا قبلے دی رخ بیت اللہ دی طرف ہے، میں آکھیا چہرہ پھیر کے ویکھاں چہرہ نہ پھریا ہے، مشرکین نے بھی کوششاں کیتیاں چہرہ نہ پھریا ہے۔ سیدنا ربی رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے اللہ پاک دے پیغمبر نے فرمایا خبیب تیرے اتے رب دی بھی سلامتی ہے، پورے کائنات دے امام دی بھی سلامتی ہے، آئیے ایسے جناب استقامت لے کے آئیے ہے۔ فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي کنتم توعدون۔ میں سیرت رحمت للعالمین دے اندر پڑھیا ہے سیدنا سعید بن عامر رضی اللہ تعالیٰ عنہ حج اسلام قبول نہیں کیتا ہے، اے سیدنا خبیب رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت والے مجمع اندر کھلوتے نے، انہوں نے سین ویکھے نے، سیدنا خبیب رضی اللہ تعالیٰ عنہ نے دعا کی تھی یہ اللہم احصیہم عددہ وقتلہم بددہ ولا تغادر منہم احدہ۔ سیدنا خبیب رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے اللہ انہوں چن چن کے ماری، اللہ انہوں گن گن کے ماری، اللہ انہوں تباہ و برباد کر دی، اللہ انہوں اندروں ایک بھی نہ بچے ہے۔ سیدنا سعید بن عامر رضی اللہ تعالیٰ عنہ نے جدو اسلام قبول کیتا ہے، اسلام قبول کرن تو بعد جب بیٹھے دورہ پہ جانا ہے، بے ہوش ہو جانا ہے۔ سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے اے سعید بن عامر تیرا مسئلہ کی ہے، کوئی بیماری ہے کی دورہ پہندہ ہے؟ کہنے لگے میں نوں کوئی مسئلہ نہیں جے ہے۔ جدو سیدنا خبیب رضی اللہ تعالیٰ عنہ سولی اتے لٹکایا ہے، جدو مشرکین مکہ نے ظلم کیتے ہیں، اس سے مجمع اندر میں بھی موجود سا ہے، آج میں اسلام دی دولت نوں پا لیا ہے، میں جدو وقت یاد کرنا ہے میرے کو کنٹرول نہیں رہندا، میں بے ہوش ہو جانا، میرے کو کنٹرول نہیں رہندا، میں نو یاد آندیاں نے میں بے ہوش ہو جانا۔ اتنا کٹھن منظر ہے، آج ساڑھے واسطے کوئی مشکل نہیں، میرے بھائی کوئی مشکل نہیں، کیوں دور ہے رمضان تو بعد مسجد تو، میرے بھائی کیوں رب تو دور ہے رمضان تو بعد، جی میں رمضان گزارے ہی ایویں 11 مہینے گزار ہے۔ فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي کنتم توعدون۔ آئیے اللہ پاک نو استقامت بڑی پسند ہے، استقامت دے نال نماز پڑھے، استقامت دے نال روزے رکھے، استقامت دے نال قرآن پاک دیاں تلاوتاں کرے، استقامت دے نال صدقہ خیرات کرے، استقامت دے نال نیکیاں کرے۔ آئیے جناب میں سو کے جانا چاہنا ہے سیدنا حبیب بن زید رضی اللہ تعالیٰ عنہ، اے بھی اللہ پاک دے پیغمبر دے صحابی نے، اللہ جتھے ولی لیٹیا ہے ایدی قبر تے کروڑا رحمتاں نازل فرما، اللہ ایدی قبر نو جنت دا باغ بنا۔ کیسا آدمی ہے؟ پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم دے نبوت دے اعلان تو بعد ایک لانتی پیغمبر دے دور اندر اٹھیا ہے جیدہ نائے مسلمہ کذاب، دنیا دا اعلان تھی، انہیں پیغمبر دے مقابلے اندر نبوت دا اعلان کیتا، انہیں کہا کہ میں بھی پیغمبر ہاں، میں بھی رسول ہاں، ایدہ فتنہ بڑھتا گیا، پوری کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ ایدہ فتنہ بڑا بڑھ رہا ہے، آپ نے اپنا خط مبارک لکھیا، اور لکھن تو بعد سیدنا حبیب بن زید رضی اللہ تعالیٰ عنہ دا انتخاب کیتا کہ اے رکا لے کے اے لانتی دی دالت دے اندر جائے گا، مسلمہ قذاب دی دالت اندر جائے گا۔ حبیب بن زید رضی اللہ تعالیٰ عنہ نے
یہ ذمہ داری بڑے شوق نہ قبول کی تھی، رکا لیا، لین تو بعد جناب سفر جاری کیتا ہے۔ مسیلمہ کذاب لانتی دی دالت اندر پہنچیا، رکا دیتا ہے، رکا دین تو بعد انہوں بڑا گسا آیا، انہیں رکا پڑیا ہے، کہن لگا انہوں جناب قید اندر بند کر دیو، بیڑیاں لگا دیو، قید اندر بند کر دیتا گیا، بیڑیاں لگا دیتیاں گیا ہے، حکم دیتا کل نو میری عدالت لگے گی، میری عدالت دے اندر لے کے آنا ہے۔ جناب اگلے دن عدالت لگ گئی ہے، عام دنیا میں داخل ہونا شروع ہو گئی ہے، بادشاہ دی عدالت لگی ہے، جناب عام و خاص سارے جمع ہو گئے ہیں۔ مشیر نو حکم دیتا کہ خبیب بن زید نو لے کے آؤ، جناب عدالت دے اندروں کڑے آتے، بیڑیاں لگیاں نے ہیں، جناب قید دے اندروں کٹ گیا، عدالت اندر لیتا گیا ہے، جنہوں مسیلمہ کذاب دے سامنے آ گیا ہے، اور مسیلمہ کذاب کی کہنے لگا ہے اے خبیب تو گواہی دینا ہے کہ پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ پاک دے پیغمبر نے، سیدنا حبیب بن زید رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے ہیں ہاں میں گواہی دینا پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ پاک دے رسول نے، اللہ پاک دے رسول نے، نبی نے۔ اے مسیلمہ کذاب کہنے لگا اے حبیب بن زید کیا مینوں بھی رب دا نبی مننا ہے؟ کیا مینوں بھی رب دا نبی مننا ہے؟ وہ کہندا لانتیاں مینوں تیری گل سنی نہیں، مینوں تیری گل سنی نہیں۔ بڑے بڑے لوگ کان دھرن لے ہوندے نے، قرآن و حدیث نو منن والے بھی کان دھرن لے ہوندے نے، بابا کچا مارن لیا ہوندا ہے، کہندا میرے بزرگ کم کرتا ہے، کہندا کمال کر چھڈی ہے، کہندا میرا بزرگ ہوا دے اندر اڑ گیا ہے، کہندا کمال کر چھڈی ہے۔ بڑے بڑے قرآن و حدیث والے کان دھر دے نے، قرآن و حدیث نو چھڈ کے بڑا فخر سمجھے نے۔ حبیب بن زید کہندے لعنتیا مینوں سنیا ہی نہیں، مینوں تیری گل سنی نہیں، آ جاؤ قرآن والا حدیث والا، نہ چاکیا کرو رے پرے، نہ ویکھیا کرو رے پرے۔ آج سوشل میڈیا دا دور ہے، رب نے بڑے بڑے لوگ پیدا کیتے نے، لازمی نہیں رب مولویوں کو دین دا کام لوے، جاہلاں کو کام لے رہے ہیں۔ ننگے کر چھڑے نے مولوی کی ہے نہ دے پلے، ننگے کر چھڑے فقہ چکی ہے، پوری زندگی گزار دیتی کتاباں دی دعوت دیندیاں، آج پتہ چلے سارا جھوٹ ہے، فراڈ ہے۔ آؤ دین واللہ نہ ترے کرو کھن۔ حبیب بن زید کہنے لگے لانتیا تیری گل مینوں سنائی نہیں دیتی، میں نہیں سندا۔ اے پھر کہنے لگا مسیلمہ کذاب، کہنے لگا مینوں لگدا ہے میری گل نہیں سن دی، پھر میں تینوں دے پوچھنا چاہنا ہے پوری کائنات دے امام جنہ دا نام ہے محمد صلی اللہ علیہ وسلم، کیا اللہ پاک دے پیغمبر نے ہے؟ سیدنا حبیب بن زید کہنے لگے ہیں میں گواہی دینا اللہ دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ پاک دے پیغمبر نے ہے۔ مسیلمہ کذاب کہنے لگا لگ گیا سنن، پھر اگوں کہنے لگا مینوں کی ماننا ہے، میں بھی اللہ دا آخری پیغمبر ہوں، میں بھی رسول ہے۔ حبیب بن زید کہنے لگے مینوں سنیا میں جدیاں کھچاں سندا، میں جدی بکواسات سندا، قرآن و حدیث اتے عمل کرنے والا واہیاتیاں سندا، اور بولو واہیاتیاں سندا۔ انہیں کہا ساڑھے بابے جڑے نے مردے نے قبر جاندے نے سارا کچھ سندے نے، کی کر دے نے سارا کچھ سندے نے۔ انہیں کہا لیا آپاں زندہ لمحہ پا لینے، آپاں زندہ لمحہ پا کے قبر بنا لینے سنانے، کہنا نہیں ہوتے مر جائے گا۔ انہیں کہا مر زندہ توڑا قبر جائے مر جاندہ ہے، مریا جائے تے زندہ ہو جاندہ ہے، کیا جی زندہ جائے تے مر جاندہ ہے، مریا جائے تے زندہ ہو جاندہ ہے۔ انہیں کہا سن رہا ہے؟ انہیں کہا حافظ جی تو ہی قبر اندر سلام کہندے ہو، جواب دن دینے ہیں، سن دینے ہیں۔ میں کہا جواب دن دینے ہیں، ہاں دن دینے، وہ دن دینے پھر سانو سندا
پھر او زندہ نے پھر اسی مرے ہیں کیا یہ ہندی گالے پھر اتلے مرے نے فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي کنتم توعدون اپنے دروغے نو حکم دیتا کہ خبیب حبیب بن زید دا ایک بازو کٹ دیو بازو کٹ دیتا ہے فرمایا پیغمبر نو نبی ماننا فرمایا ماننا ہے فرمایا مینوں بھی رسول مان کہندا نہیں تیری بکواس سنی ہے فرمایا دوسرا بازو کٹ دیو دوسرا کٹ چھڑیا ہے فرمایا پاؤں سجا کٹ دیو کھبا کٹ دیو اعضاء کٹیج رہے نے حبیب بن زید کہنے لگے لعنتیا تیری گفتگو نہیں سن دی ہے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي کنتم توعدون نحن اولیاؤکم فی الحیاۃ الدنیا وفی الآخرہ ولکم فیہا ما تشتہی انفسکم ولکم فیہا ما تدعون حبیب بن زید نو شہید کیتا گیا ہے حبیب بن زید کہنے لگے مینوں تیری گفتگو نہیں سن دی آخری پیغمبر نے نبی علیہ السلام نو اطلاع دیتی گئی کہ حبیب بن زید نے انجدہ رویہ اپنایا ہے جدوں تہاڈا تذکرہ ہوندا تے کہندا میرے پیغمبر نے جدوں مسلمہ کذاب اپنے سوال کردا ہے کہندے لعنتیاں تیری بکواس نہیں یہ سنی ہے پوری کائنات دے امام نے آ فرمایا ہے اللہ پاک نے حبیب بن زید نو جنت اندر اعلی مقام عطا کر چھڈیا ہے حبیب بن زید نو اعلی مقام مل گیا ہے استقامت ہے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا رب نو رب منیا ہے پھر او دے تے پکیاں ہو گئے نے او دے تے کی ہویا ہے پکیاں ہو گئے نے جے اسی رب نو رب منیا ہوئے کیوں جی پھر کلے رمضان دے مسلمان تے عبادت گار نہ ہوئیے ہر مہینے دے ہوئیے اللہ پاک نو او عبادت پسند ہے جن اندر استقامت ہے اللہ پاک نو وہ چیز پسند ہے جن اندر استقامت ہے ہمیشگی ہے اگر 5 وقت دا نمازی رمضان اندر سے تے رمضان تو بعد بھی 5 وقت دا نمازی بن قرآن پاک دیاں تلاوتاں رمضان اندر سن بعد اندر بھی کر صدقہ خیرات رمضان اندر سی بعد اندر بھی کر اور عاجزی رمضان اندر سی بعد اندر بھی رکھ اپنے رب نو رب من قرآن و حدیث سے مطابق زندگی گزار اور میری دعا ہے کہ اللہ پاک انشاءاللہ دنیا بھی آسان کرے گا اور آخرت بھی آسان کرے گا وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین